محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. شاکر صاحب تشریف لے ہوندے نے تے ماشاءاللہ اتنا وڈا مجمع تے ایڈے ٹھنڈے تسی ہونے ہی پہ گئے ہو. اجے تے انشاءاللہ مدینے دیاں ٹکٹاں ملنیاں نے انشاءاللہ. وہ 4 ٹکٹاں تے 4 تے پروگرام انشاءاللہ گلے چو نکلنے نا. 5واں انعام دے طور تے سا کسے نو عام دینا سی لیکن شاہ صاحب فرمان لگے کہ وہ میں آپ ہی انشاءاللہ اعلان کرانگا دا. اللہ تعالیٰ قبول فرمائے. تے تسی ایڈے ٹھلے کیوں پہ گئے ہو؟ اسی کڑا کوئی ایتھے قوالیاں سنانے ہیں. قرآن حدیث دی محفل ہے. اللہ دا قرآن ہوئے جڑا آسمان دیاں بلندیاں تو اترے ہیں. علماء کرام قرآن دی دعوت پیش کر رہے ہیں اور پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان تو اڈے سامنے پیش کر دینے. تے قرآن سن کے سبحان اللہ کیا کرو کیوں ٹھنڈے پہ آگئے ہو؟ سنا قرآن. اللہ فرماتے ہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. گج کے سبحان اللہ کہنی ہے. اللہ فرماتے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ. ایسرا آواز ہونی چاہیے دیئے سبحان اللہ دی. اللہ ساڑھا سارے اندہ پیار اپنے درباج قبول فرمائے. اور بلا تاخیر حضرت مولانا عمر فاروق شاکر صاحب. الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدا. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. محمد کی غلامی صلی اللہ دین حق کی شرط اول ہے اور اگر اسی میں ہو خامی تو سب کچھ نامکمل ہے. اور اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، تو گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا.
حضرات گرامی، ہر انسان جو اس دنیا اندر آیا اس دے دل اندر نبی علیہ السلام دا پیار ہونا چاہیے، آقا علیہ السلام دی محبت، عقیدت، ادب، الفت اور احترام ہونا چاہیے۔ اور جس انسان دے دل اندر نبی علیہ السلام دا پیار نہیں، اللہ دی قسم او بندہ مسلمان ہی نہیں۔ یا پھر اس طرح سمجھیے، جن دے دل اندر آقا دا پیار نہیں، اللہ دی قسم او بندہ انسان ہی نہیں ہے۔ جن دے دل اندر میرے محمد دا احترام ہی نہیں ہے۔ سارے مل کر کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ان دی وجہ اللہ پاک نے اعلان فرمایا ہے، اے کائنات دے لوگو، اگر چاہندے ہو میں اللہ تواڈے نال پیار کراں، اگر چاہندے ہو اللہ تواڈے نال محبت کرن، ان دا ایک ہی طریقہ، ایک ہی ذریعہ، ایک ہی راستہ، فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، میرے نبی دی اتباع کرو، میرے پیغمبر دے سچے غلام بن جاؤ، میں اللہ تواڈے نال پیار کراں گا۔ اے میرے مولا کیویں دا پیار کریں گا؟ فرمایا لوگو جیڑا میرے محبوب نال پیار کرے گا، میں ان دے نال صرف پیار نہیں کراں گا بلکہ میں گناہ معاف کر کے انہوں جنت دا حقدار بھی بنا دیواں گا۔ میں صرف پیار نہیں کراں گا، ایسے بندے دا بیڑا پار بھی کر دیواں گا۔ حضرات میں بڑے اختصار دے نال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی محبت دا اور آپ دے نال تابعداری دا ایک پیغام دینا چاہنا، اور پھر سارے مل کر کے دعا کریں گے، اے مولا کریم سانو امام الانبیاء دے نال سچی اور سچی محبت کرن دی توفیق عطا فرما۔ آئی اللہ پاک دا قرآن پاک سن دے جانا۔ میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر اعلان فرما دیو، فرمایا قل کہہ دیجئے، فرما دیجئے، ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا لوگو اگر چاہتے ہو میں اللہ تواڈے نال پیار کراں، اگر چاہتے ہو میں اللہ تواڈے نال محبت کراں، فرمایا ان دا ایک ہی طریقہ، فاتبعونی، میرے پیغمبر دی اتباع کرے آجے، میرے پیغمبر دی پیروی کرے آجے۔ فرمایا یحببکم اللہ، میں اللہ تواڈے نال پیار کراں گا، میں تواڈے نال محبت کراں گا۔ اے میرے مولا کیویں دا پیار، کیویں دی محبت؟ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ الرَّحِيمٌ۔ لوگو جڑا میرے محبوب نال پیار کرے گا، میں ان دے نال صرف پیار ہی نہیں کراں گا بلکہ میں گناہ معاف کر کے ایسے بندے دا بیڑا پار بھی کر دیواں گا۔ آؤ پھر ابتدا دے اندر کیوں نہ کہہ جاواں، جدا نبی جی دے سنگ سچا پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، جدی آقا دے دوارے تے رسائی ہو گئی، او
دے عیباں تے گناہاں دی صفائی ہو گئی او تے اسے بوئے دا یارو چوکیدار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا حضرات گرامی کیویں بیڑا پار ہویا ایک بی بی نے جدوں کلمہ سی بولیا حضرات گرامی میں اماں جی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ دی بات پیا کرنا انہاں جدو میرے پیغمبر دا کلمہ پڑھے ابو جال بیمان نے 2 اونٹ مگا لے ایک دنال ایک پاؤں باندھ دیتا دوسرے دنال دوسرا پاؤں باندھ دیتا ایک نو دائیں دڑا دیتا دوسرے نو بائیں دڑا دیتا درمیان دے اندر برچی مار کر کے 2 ٹوٹے کر دیتا میری اماں جی سمیہ نے پیغام دیتا میں اپنے جسم دے ٹکڑے ٹکڑے کروا سکنی ایک کاری سارے مل کر کے بولو میں جسم دے ٹکڑے ٹکڑے تو کروا سکنی لیکن میرے دل دے اندروں جناب محمد دی محبت نو نکالیا جا سکدا نہیں نکالیا جا سکدا حضرات اس عظیم خاتون دا ذکر کر رہا ایک بی بی نے جدوں کلمہ سی بولیا آیا لکھ مصیبتاں دل نہیں سی ڈولیا جسم نال نے زیام دے جسم نال نے زیام دے 2 پھاڑ ہو گیا پاوے لکھ گناہگار بیڑا پار ہو گیا حضرات گرامی میں جڑا پیغام دینا چاہتا ہوں لوگوں پیار کرو میرے پیغمبر دی ذات دے نال پیار کرو میرے پیغمبر دی بات دے نال پیار کرو میرے پیغمبر دے صحاب دے نال پیار کرو میرے پیغمبر دی ازواج دے نال پیار کرو میرے پیغمبر دی بنات دے نال پیار کرو میرے پیغمبر دیاں زلفاں دے نال پیار کرو میرے پیغمبر دیاں پلکاں دے نال پیار کرو میرے پیغمبر دے دنداں دی چمک دے نال پیار کرو میرے پیغمبر دے رخساراں دی دمک دے نال پیار کرو میرے پیغمبر دے ہتھاں مبارکاں دے نال پیار کرو میرے پیغمبر دے قدماں پاکاں دے نال پیار کرو میرے پیغمبر دی دستار دے نال پیار کرو میرے پیغمبر دے جبہ پاک دے نال پیار کرو میرے پیغمبر دی کملی مبارک دے نال حضرات گرامی آل الحدیث دی محبت نوٹ کیجئے آل الحدیث دا پیار نوٹ کیجئے آل الحدیث دے مسلک دی دعوت نوٹ کیجئے اسی تے اس مٹی نال بھی پیار کرنے جس مٹی تے میرے محمد دے قدم پاک لگے نے صلی اللہ علیہ وسلم لیکن اس پیار دے نال محبت دے نال آل الحدیث اس بات دی دعوت دیندہ ہے لوگ جو میرے پیغمبر دی صورت نال پیار کرنا ہے ایوے میرے پیغمبر دی سنت نال بھی پیار کرنا ہے ایک بندہ صورت مصطفیٰ نال پیار کردہ ہے لیکن میرے پیغمبر دی سنت نال پیار نہیں کردہ اللہ دی قسم او بندہ مومن تے مسلمان ہوئی نہیں سکدا مومن ہوئے گا جن دے سینے دے اندر میرے پیغمبر دی سنت دی شمع روشن ہوئے گی حضرات گرامی توجہ فرمان دے جانا میں فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم فرمایا لوگو میرے پیغمبر دے نال پیار کرنا ہے اور آپ دی صورت دے نال میرے پیغمبر دی سنت نال بھی پیار کرنا ہے میرے پیغمبر دیاں باتاں نال بھی پیار کرنا ہے میرے پیغمبر دی حدیث نال بھی پیار کرنا ہے ماشاءاللہ میرے استاد محترم جناب حضرت مولانا سید سبتین شاہ نقوی صاحب حافظہ اللہ
تعالیٰ تشریف فرمانے بہت جلد انشاءاللہ تعالیٰ انہاں دا بیان ہونے والا ہے. میں بڑے اختصار دے نال ایک واقعہ بیان کر کے اجازت چاہواں گا. لوگوں میرے پیغمبر دی بات نو مننا ہے تے کیویں مننا ہے, میرے پیغمبر نال پیار کرنا ہے تے کیویں کرنا ہے. حضرات گرامی ایک دن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر مدینہ پاک دے اندر تشریف فرمانے. آپ دیکھ صحابی نے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے پاس آئے نے. میرے پیغمبر نے پیار دے نال محبت دے نال مغیرہ دے کولو سوال کیتا, اے مغیرہ بن شعبہ کیا تیری شادی ہو چکی ہے کہ نہیں ہوئی؟ حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے نانا محبوب جی ابھی میری شادی نہیں ہوئی. ہاں ایک جگہ تے میرا رشتہ طے پا چکے ہے, ایک جگہ تے میری بات چل رہی ہے, منگنی ہو چکی ہے. میرے پیغمبر فرماندے نے اے مغیرہ کیا تو اپنی ہونے والی بیوی نو ایک نظر ویکھیا کہ نہیں ویکھیا؟ حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے محبوب جی میں ایک نظر نہیں دیکھیا. میرے پیغمبر فرماندے نے جا جا کر کے ایک نظر دیکھ لے, میں محمد صلی اللہ علیہ وسلم تینوں اس بات دی اجازت پیا دینا. حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا حکم من کر کے اپنے ہونے والے جڑے سسرال نے انہاں دے گھر اندر جاندے نے. جا کر کے دروازہ کٹکھٹایا, سسر نے پوچھیا کون؟ فرمایا میں مغیرہ بن شعبہ ہاں. آکھیا مغیرہ بتلا کیویں آیا؟ آکھیا پہلے میں بیٹھاں گا باپ دے اندر بتلاواں گا کیویں آیا. حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے دل اندر خیال سی میں بیٹھاں گا او جڑی میری ہونے والی بیوی ہے گھر دے اندر چلدی پھردی مینوں کتے نظر آئے گی, ایک نظر اندے چہرے تے دڑاواں گا, ایک نظر اندہ چہرہ ویکھاں گا, امام الانبیاء دے فرمان تے عمل ہو جائے گا اور میں اجازت لے کر کے چلا جاواں گا. لیکن فرماندے نے میں کیویں ویکھدا او تے انصار دی عورت تے انصار دیا عورتاں پردے دیاں بڑیاں پابند نے, جان دے جے کتنیاں زیادہ پابند نے. رات آئے تے پردہ نازل ہوندی ہے, ساری رات انصار دیا عورتاں سوندیاں نہیں, انصار دیا عورتاں ساری رات جا کر کے گزار دیندیاں نے. اس واسطے نہیں سوندیاں کہ صبح پردہ کرنا پڑے گا, اس واسطے نہیں جاگ دیا کہ ایتے پردہ نازل کیوں ہوئی ہے, بلکہ اس واسطے جاگ دیا نے ساری رات کپڑے سی سی کے چادرہ تیار کر کر کے ساری رات کپڑے سندیاں رہندیاں نے, چادر تیار کر دیا نے. صبح فجر دا ٹائم ہوندے انصار دیا عورتاں مسجد دے اندر آندیاں نے تے پردہ کر کے آندیاں نے. فرماندے میں دیکھتے لیندا اگر انصار دی بی بی نہ ہوندی, فرمایا میں اپنے سسرال دے گھر اندر گیا, جا کر کے بیٹھے میرا سسر میرے پاس بیٹھ گیا. ان حیا والیاں بیبیاں دی ادا دیکھیا جے, ان حیا والیاں عورتاں دا کردار دیکھیا جے, میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری کرن والیاں عورتاں دی سیرت دیکھیا جے اور نال دعا کریا جے اللہ ساڈیاں ماواں بہناں نو بھی ایسا عظیم پردہ کرن دی توفیق عطا فرمان. توجہ فرمان دے جانا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت مغیرہ بن شعبہ فرماندے نے میں بھی بیٹھ گیا, میرا ہونے والا سسر بھی بیٹھ گیا, ایک ہی کمرہ ہے نا, اس کمرے دے اندر میری جڑی ہونے والی ساس ہے وہ بھی دیوار دی طرف منہ کر کے پردہ کر کے بیٹھ گئی, میری جڑی ہونے والی بیوی ہے وہ بھی دیوار دی طرف منہ کر کے پردہ کر کے بیٹھ گئی. ان بار بار میرے کولوں میرا سسر پیا سوال کردہ ہے, او مغیرہ
रब बतला किवें आया, पर मैं की दसा कि किवें आया। जदों बार बार मेरे कोलों पुछे मैं आखिर बतला ही दिता, मैनू इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इमामुल अंबिया ने भेजे है, और इस वास्ते भेजे है कि तेरी जड़ी होने वाली बीवी है उन्हें एक नज़र देख करके आओ। मैं एक नज़र देखने वास्ते आया। हजरत गिरामी जदों ए वाला जुमला सुने हजरत मुगीरा बिन शोबा रजी अल्लाह तआला अन्हु दा उन्हें वाला सुसर बड़ा परेशान होया, उन उठा भी सकता नहीं है। क्यों? इमामुल अंबिया जनाबे मुहम्मद ने भेजे है सल्लल्लाहु अलैहि वसल्लम, उन बैठा भी सकता नहीं है। क्यों? इनकी गैरत नहीं मनदी कि निकाह तो पहले, शादी तो पहले मेरी लड़की दी तरफ एक नजर उठा करके देखे। करीब सी के मुगीरा बिन शोबा रजी अल्लाह तआला अन्हु उठा दिता जांदा, सुसर कह देंदा जा मुगीरा साडे घर दे अंदरों चला जाओ, साडी गैरत नहीं मनदी, साडा दिल नहीं मनदा, मेरा ज़हन तस्लीम नहीं करदा, शादी तो पहले तू मेरी बेटी नू वेखे ए ते मेरी गैरत ही नहीं मनदी। हज़रात गिरामी करीब सी सुसर उठा करके भेज देंदा, लेकिन मैं कुर्बान जावां जिन्ना मेरे पैगंबर नाल प्यार कीता ते प्यार दा हक अदा मुहब्बतां कीतियां, मुहब्बतां दा हक ही अदा कर दिता। ओ जड़ी बच्ची सी निकाह होने वाला सी, वो खुद खड़ी हो करके कहने लगी अपना मुगीरा बिन शोबा मैं तेरे सामने भी रखनी दोनों के अंदर एक बात नू तस्लीम कर ले। पहली बात वे जे ते तू अपनी मर्जी दे नाल आए मैं तेनू अल्लाह दा वास्ता देनी जा साडे घर दे अंदरों निकल जा, मेरी गैरत नहीं मनदी, मेरे बाप दी गैरत नहीं मनदी, मेरी माँ दी गैरत नहीं मनदी, मेरे अंसार कबीले दी गैरत नहीं मनदी, साडी कौम ते कबीले ते कुंबे दी गैरत नहीं मनदी। ओ मुगीरा मैं तेनू अल्लाह दा वास्ता देनी साडे घर दे अंदरों चला जाओ। पहली बात ए वे, और दूसरी बात सुन ले, जे तू अपनी मर्जी दे नाल नहीं आया बल्कि इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार दी मर्जी दे नाल आए ते सुन फिर मेरे आका दी सलात व सलाम दे नाल प्यार ते मुहब्बत दा आलम कीए, फिर मेरे दिल अंदर आका दे अदब व एहतराम दा आलम कीए। जे तू नबी पाक दी मर्जी दे नाल आए मैं अपने चेहरे तो नकाब हटा के तेरे सामने आ जानी एक नजर मेरे चेहरे ते दुड़ा ले, मेरी गैरत माने या ना माने, मेरे बाप दी गैरत माने या ना माने, मेरी माँ दी गैरत माने या ना माने, साडी कौम दी गैरत माने या ना माने, साडे कुंबे ते कबीले दी गैरत माने या ना माने। ऐ मुगीरा बिन शोबा सुन ले, मैं अपनी गैरत नू, अपने बाप दी गैरत नू, अपनी माँ दी गैरत नू, अपने कौम कबीले कुंबे दी गैरत नू, मैं पूरे अंसार कबीले दी गैरत नू सोने मुहम्मद दी हदीस ते कुर्बान कर छड़िया है। हजरात इंदा नाम है प्यार, इंदा नाम है मुहब्बत। अज दे मुसलमान दे सामने पैगंबर का फरमान आ जाए, कहता पैगंबर का फरमान तो है लेकिन मेरी अकल नहीं मानती, पैगंबर का फरमान तो है लेकिन मेरा दिल तस्लीम नहीं करता, पैगंबर का फरमान तो है लेकिन हमारे बुजुर्ग नहीं मानते। अल्लाह की पूरी कायनात दी अंदर वाद मसलक के आलुल
حدیث او مسلک کے جو امت دے سامنے پیغام لے کر کے کھڑا ہے لوگوں جدو پیغمبر دی حدیث آ جائے عقل مانے تب بھی تسلیم کیجئے عقل نہ مانے تب بھی تسلیم کیجئے بزرگ منن تب بھی تسلیم کیجئے بزرگ نہ منن تب بھی تسلیم کیجئے ان دی وجہ بزرگانو چھوڑیا گزارا ہو سکدا وے ایک کاری سارے مل کر کے بولو میرے پیغمبر دی حدیث نو چھوڑیا گزارا ہو سکدا نہیں ہو سکدا حضرات میری دعا ہے اللہ تعالیٰ سانو نبی پاک دے نال سچی محبت کرم دی توفیق عطا فرمائے اور اس سچی محبت تے اللہ زندہ رکھے اسی تے ہی اللہ موت نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین